اسلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو انمول پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد فیصل جوئیا۔ دوستو سب سے پہلے اپنے چینل کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دباؤ تاکہ ساری ہر آنے والی نئی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ دوستو اج اسی ایک دوجن مجھ سیل کیتی ہے لاہور دے نے ساڈے بھائی عامر صاحب نے، انہاں نے مجھ خریدی ہے، انہاں نے ساڈے تے اعتماد کیتا ہے، ساڈے تے یقین کر کے سانوں پیسے بھیجے نے۔ اسی انہوں نے مجھ دی ویڈیو دکھائی، چوائی دکھائی، انہوں نے مجھ پسند کیتی، گھر بیٹھیا نے۔ یہ انہوں دی مہربانی ہے، انہوں دا احسان ہے کہ انہوں نے ساڈے تے اعتماد کیتا ہے۔ اعتماد تو بغیر تے کوئی بھی کام نہیں ہو سکتا۔ اسی مجھ بھیج رہے ہیں، وہ خود گھر نے پیسے انہوں نے بھیجتے سی، ٹھیک ہے۔ میرا کیمرہ مین تم دکھائے گا مجھ اسی ڈالے تے لدوا رہے ہیں۔ سب تو پہلے جہے بندے کو مجھ خریدی ہے انہوں بلانے ہاں، وہ پوچھنے ہاں کہ جی جنہیں دی مجھ مکی سی تمہوں اُن پیسے ہی ملے نے، تھوڑے نال کوئی دھوکھا کوئی ٹھگی تو نہیں ہوئی؟ چاچا جی آیا جی، السلام علیکم۔ چاچا مجھ اپنی جنہیں دی وکی ہے تینوں پیسے پورے ملے نے؟ پورے کھڑے کھوٹے کر لے، انہیں تسلی ہو گئی ہے؟ ٹھیک ہو گیا۔ لو جناب ہوں میں اپنے کیمرہ مین کہا گا کہ تمہیں مجھ دکھان، اسی ڈالے دے وچ لدوا رہے ہیں مجھ، لیاؤ بھائی جان۔ اے تہاڈیاں محبتاں نے، تہاڈا پیار ہے، تے اسی انشاءاللہ اپنی پوری تسلی کرنے ہاں، ٹھیک ہے۔ لیکن ساواں والی چیز ہے، ہن تے بندے دا نہیں پتہ چلدا ایک منٹ دے وچ کی ہو جاندا ہے، تے لیکن انشاءاللہ اسی جڑی گل کراں گے اودے وچ کوئی فرق نہیں آئے گا انشاءاللہ۔ لو جناب، جی ہے نا ترپال ہنے پا لیا جی، ٹھیک ہے نا جی، ترپال پا کے تو اس بعد گڈی تسی ٹورنی ہے، ٹھیک ہے۔ تے رستے دے وچ گڈی روک کے تے بچے دا بار بار تسی کوئی 10-15 کلومیٹر کر کے نا جی، تسی خود سمجھدار ہو ہن، لیکن اسی تہانوں مزید کہہ رہے ہیں، ساڈی ریکویسٹ ہے تے بچے نوں تسی لازمی دیکھا کرنا 10-15 کلومیٹر تے، ٹھیک ہے نا جی، ترپال لازمی پا لو تے، ٹھیک ہے بھائی جان۔ تسی دیکھا مجھ اسی لدواتی ہے، یہ تہاڈیاں محبتاں نے، تہاڈا پیار ہے۔ جناب چینل چل رہا ہے، یہ تہاڈیاں محبتاں نے، تہاڈا پیار ہے، کیا انشاءاللہ چینل چل رہا ہے اور تہاڈے تامن نال چلتا رہے گا۔ ساڈی یہ پوری کوشش ہوندی ہے کہ کوئی بھیر ساڈے تے، خاص کر جڑے گھر بہ کے ساڈے کولوں منگوان دے نہ ڈنگر، اسی وہ بار بار تسلی کرنے ہاں۔ ایک بندہ ہوں خود چل کے آتا، وہ ہور گل ہوں تسلی وہ بھی ساری ہوں، لیکن یہ تو اسی اپنی ایک بندے نے گھر بیٹھ کے سانو 2.5-3 لاکھ روپیہ بھیجنا ہے بنا کسی جان پہچان تو، کدے ملاقات نہیں ہوئی، کدے دیکھا نہیں دا۔ یہ انہوں کی بڑی مہربانی ہے کہ ساڈے تے اعتماد کرتے ہیں، ساڈے ویر، ساڈے بھرا۔ تے انشاءاللہ یہ چینل چلے گا تہاڈے ویران دے تامن نال۔ اگر تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہے، ساری ویڈیو نو لائک تے شیئر ضرور کرو، اسی امید کرانگے پہلے بھی تسی کردے ہو تے ہن بھی کرو گے۔ زندگی رہی تے ملانگے ایک نئی ویڈیو دے نال، اپنے میزبان فیصل جوئیا نوں دیو اجازت، اللہ حافظ۔